الرحیم و عباد الرحمن الذین یمشون علی الارض ہونا و اذا خاطبهم الجاہلون قالوا سلاما۔ خالق کائنات نے قرآن مجید برہان رشید دے اندر ارشاد فرمایا کہ وہ رحمان دے بندے نے جڑے زمین دے اتے ایستا چل دے نے اور جدو انہاں دا جہلا دے نال انہاں دی بات ہوندی ہے تو کہندے نے سلام ہے۔ رب ذوالجلال نے اس آیت مقدسہ دے اندر اپنے عاجز بندیاں دا ذکر کیتا ہے کہ جڑے زمین دے اتے عاجزی انکساری دے نال چل دے نے۔ حضور آقا کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ حدیث پاک دے راوی نے آپ فرماتے ہیں ایک دن میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ تبارک و تعالیٰ نے ہر انسان دے سر دے اتے دو ایسیاں زنجیرہ بنائیاں نے کہ ایک زنجیر جڑی ہے وہ ستا آسمانہ دے اتے اور دوسری زنجیر جڑی ہے وہ ستا زمینہ دی تہمہ دے اندر ہے۔ حضور فرمایا کہ جڑا بندہ زمین دے اتے عاجزی دے نال انکساری دے نال چلدا ہے اللہ دی ذات دے کولو زمین دے اتے ڈر کے چلدا ہے تو اللہ تبارک و تعالیٰ وہ ستا آسمانہ والی زنجیر دے ذریعے اس انسان نو اللہ تبارک و تعالیٰ بلندیاں عطا فرمادا ہے بلندیاں عطا فرمادا ہے۔ اللہ تبارک و تعالیٰ لوگاں دے دلاں دے اندر ان دے واسطے محبت پیدا کر دیندا ہے۔ اللہ تبارک و تعالیٰ اس انسان نو مرتبے اور مقام عطا فرما دیندا ہے۔ اور پھر فرمایا کہ جڑا بندہ زمین دے اتے تکبر دے نال ٹردا ہے اکڑ کے چلدا ہے تو اللہ تبارک و تعالیٰ جڑی زنجیر ستا زمینہ دے اندر ہے ان دے ذریعے انسان نو زمین دے اندر بسم کر دیندا ہے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ جس دے دل دے اندر ایک ذرہ برابر بھی تکبر ہے اللہ تبارک و تعالیٰ اس انسان نو جنت دے اندر نہیں بھیجے گا۔ حدیث پاک دے اندر آندا ہے میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کل قیامت والے دن اللہ تبارک و تعالیٰ تن لوگاں دے نال نہ کلام کرے گا نہ انہاں والے نظر رحمت کرے گا نہ اللہ تبارک و تعالیٰ انہاں دے دلاں نو صاف کرے گا۔ پوچھا گا یا رسول اللہ وہ کیڑے لوگ نے؟ حضور فرمایا سب تو پہلے نمبر تے وہ بزرگ زیادہ عمر دے باوجود بھی وہ زانی ہے۔ دوسرے نمبر تے حضور فرمایا کہ جڑا بادشاہ جنہوں بادشاہی عطا فرمائیے لیکن وہ جھوٹا ہے لوگ ان دے تو خوش نہیں۔ تو اللہ تبارک و تعالیٰ دے پیارے محبوب نے فرمایا تیسرا وہ شخص ہے کہ جڑا زمین دے اتے تکبر دے نال غرور دے نال ٹردا ہے۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا کہ اللہ دی ذات نو تین چیزاں بالکل نہیں پسند۔ سب تو پہلے نمبر تے اللہ دی ذات نو اپنے نال شریک نہیں پسند۔ دوسرے نمبر تے اللہ تبارک و تعالیٰ دی ذات نو زمین دے اتے ظلم نہیں پسند ظالم بندہ نہیں پسند۔ اور تیسرے نمبر تے فرمایا کہ زمین دے اتے جڑا بندہ اکڑ کے چلدا ہے وہ بندہ اللہ تبارک و تعالیٰ دی ذات نو بالکل نہیں پسند۔ میرے آقا علیہ السلام نے ارشاد فرمایا زمین دے اتے عاجزی انکساری دے نال چلو۔ بزرگ فرماندے نے کہ تسی اس درخت نو دیکھو کہ جڑا پھل دیندا ہے جڑیاں ٹانیاں جھکیاں ہوئیاں نے وہ پھل دے نال بھریاں ہوئیاں نے اور جڑی ٹہنی اکڑ کے کھڑی ہے اس دے اتے کوئی پھل نہیں کیونکہ جھکر جڑا بندہ جھک جاندا ہے اللہ تبارک و تعالیٰ پھر ان دے اتے پھل عطا فرماندا ہے۔ پھل تو مراد اللہ تبارک و تعالیٰ ان دے اتے اپنی رحمتاں دا نزول فرماندا ہے۔ اللہ دی بارگاہ دے اندر دعا ہے کہ اللہ تبارک و تعالیٰ سانو بھی اس زمین دے اتے عاجزی انکساری دے